انج کئی لوک اپنا بھار وہاندے وہاندے، نخرے وہاندے وہاندے کئی قیمتی ہیرے گوا بہندے نیں، کئی رشتے دار گوا بہندے نیں، کئی دوست گوا بہندے نیں، کئی تعلق خراب کر لیندے نیں، صرف اپنا وزن وہاندے رہندے نیں کہ میں بڑا قیمتی بندہ واں، مینوں ایکسیپٹ کر، میری اس فیم نوں، میرے نیم نوں، میری اس سٹیٹس نوں توں فالو کر۔ اپنا بھار وہاندے رہندے نیں نا۔ جدوں رشتے داری دے وچ، تعلقات دوستی دے وچ جدوں اک دوجے نوں نیچا وہان لگ پئیے نا، تے اودوں کدی وی نہ دوستی نبھدی اے، نہ رشتے داری نبھدی اے، نہ تعلق نبھدا، پھک پے جاندی۔ میں گل لمی نہیں کرنا چاہندا۔ کئیاں گھراں دے وچ ایہہ معاملات، عورتاں مرداں دی میں سانجھی گل کرنا پیا۔ کئیاں ماواں نے بچیاں نوں ایہہ سمجھا کے گھلیا ہوندا اے کہ توں اگلے گھر جا کے نا تے اپنا بھار رکھنا اے۔ اوہناں چ جا کے توں اپنا بھار رکھنا اے، اوہناں نوں، سس سوہرے نوں، نناناں، درانیاں، جٹھانیاں نوں، اپنے بندے اگے توں بھار رکھنا اے۔ اوہ فیر ایہہ جیہڑی والدین دی پچھوں مت گئی ہوندی اے نا دھیاں نوں، ایہہ فیر مردے دم تک اوہ نہیں بھلدیاں، کیونکہ وراثت چ لے کے پچھوں آئیاں ہوندیاں نا پچھلے گھروں۔ پچھلے گھروں تے یار گلاس لے کے آئیاں ہون تے اوہدا اوہ بڑا خیال رکھدیاں نیں، تے جیہڑی مت لے کے آئیاں ہون۔ سو اس واسطے میں اک سانجھی بات کر رہیا کہ کئی تعلق، کئی رشتے، کئی دوستیاں صرف ایسے وجہ توں خراب ہو گئیاں نیں کہ اگلے بندے نوں بھار وہاندیاں وہاندیاں۔ آخری گل کر کے اجازت لینا۔ کوئی بندہ سفر پیا کردا سی، بڑا ٹھیک ٹھاک لینڈ لارڈ، اوہدے نال کجھ ہور وی لوک سفر پئے کردے سن۔ جدوں اوہ گزردے نیں پئے، اوہناں کی ویکھیا، اک بندہ ڈھیماں دے اتے ستا اے۔ ایوان دے وچ نا وڈیاں وڈیاں چلماں جیہیاں، ڈھیماں جیہیاں پئیاں تے اوہناں دے اتے اوہ ستا اے۔ آہ زمیندار جٹ لوک جیہڑے نیں نا، مثال طور تے جے پانی لایا نا پیلی نوں، نال کسے بوٹے دے تھلے پیلی دے وچ اوتھے ای سوں گئے تے نیندر وی بڑی سوہنی آؤندی۔ اوہ بندہ کوئی ستا سی، کولوں دی کوئی ٹھیک ٹھاک اک بندہ گزریا۔ اس وقت وچ پالکیاں تے سفر ہوندا سی، گھوڑیاں تے سفر ہوندا سی۔ اوہنے آکھیا، "کھلارو بگھی۔" اس بندے نوں اوہناں پچھیا کہ توں زمیندار ایں؟ اس آکھیا، "جی۔" "میں بڑا ماڑا جیہا بندہ جیہا، تھوڑی جیہی واہی رکھی۔" اس آکھیا، "توں میرے محل چل۔" اس آکھیا، "میں تیرے محل چ ٹر جاں تے پچھلا روٹی ٹکر کون چلائے؟" اس آکھیا، "توں آ جا نا، اوہدا اسیں ذمہ لینے آں۔" ایہہ نال ٹر گیا۔ جدوں اوہدے محل دے وچ اوہ گیا نا، اوہدے اوہ ڈیرے گیا، اوہنے ملازماں دی ڈیوٹی لا چھڈی کہ اس بندے دا بسترا بڑا نرم و ملائم، سوہنا گدا، بیڈ وغیرہ، ایہنوں ذرا وی تکلیف نہیں ہونی چاہیدی۔ ایہدا کھان پین سوہنا عالیشان ہونا چاہیدا اے، ایہدی رہائش بسترا سوہنا ہونا چاہیدا اے، وغیرہ وغیرہ۔ چلو، کجھ وقت گزریا، واہوا ٹائم گزریا۔ جدوں ٹائم گزریا نا، تے اک دن اوہنے اپنے ملازماں نوں آکھیا، نوکراں نوں آکھیا کہ جتھے ایہہ سوندا اے نا، ایہدے بیڈ دے چادر دے تھلے نا اک چنیاں دا دانا یا چھوٹا جیہا روڈ رکھ چھڈنا۔ اوہنے اس طرح کیتا، حکم دی تعمیل کردیاں ہویاں۔ ہن ایہہ بندہ سی، اوہ سویرے اوہدے سامنے ہویا نا، اس بادشاہ دے یا چودھری دے یا صاحب دے سی، اوہ سامنے ہویا تے اوہنے آکھیا، "تیریاں اکھاں لال نیں، کی گل، راتی ستا نہیں؟" اس آکھیا، "بالکل راتی ستا نہیں، نیندر نہیں پوری ہوئی تے جگراتا اے۔" تے اس آکھیا، "کی وجہ؟" اس آکھیا، "بسترے دے تھلے پتہ نہیں کیہڑی کوئی شے سی، روڈ چبھدا سی۔ تے ساری رات وی نیندر ای نہیں آئی، بس ایسے طرح انج خیالات۔" ایہہ بندہ اگوں ہسیا۔ ایہہ جیہڑے بندے نے رکھیا سی نا کولے، اگوں ہسیا۔ آکھن لگا، "اک وقت سی، توں ڈھیماں تے وی سوں کے بڑا راضی سیں، بڑا خوش سیں۔ اج اک چنیاں دا دانا چھوٹا جیہا تیرے تھلے وے تے اوہنے تیری نیندر خراب کر چھڈی۔" سر، میری ایہہ گل سنان دا مقصد ایہہ وے کہ اسیں تکلیف برداشت نہیں کردے۔ اسیں ہو گئے آں سکھ رہنے۔ وقت دے نال نال سانوں سکھ ملدا رہیا، چیزاں ملدیاں رہیاں نیں، اویلیبل رہیاں نیں۔ سانوں بڑی سٹرگل کر کے، کوشش کر کے، محنت کر کے، جدوجہد کر کے، بڑی محنت کر کے جیہڑی چیز حاصل کیتی جاندی اے نا، اوہ سانوں شوق ای نہیں رہیا کہ اسیں محنت کریے تے سانوں کوئی چیز ملے، اسیں اوہنوں حاصل کریے۔ اسیں سکھ رہنے جو ہو گئے۔